ایمان والو اے مکہ دے لوگ باہر نہیں آئے، انہاں استقبال نہیں کیتا۔ اے بادشاہ بڑا پریشان، علماء اور اپنے وزراء کو شرط آکھن لگا مکہ دے لوگ باہر کیوں نہیں آئے، انہاں استقبال کیوں نہیں کیتا۔ علماء اور وزراء نے آکھیا تُبّا اصل مکہ دے اندر ایک جنگ گھر موجود ہے جندہ نام بیت اللہ شریف، اچھی آواز نال، جندہ نام بیت اللہ شریف ہے، اور اے لوگ بیت اللہ دا احترام کریں دن، بیت اللہ دی تعظیم کریں دن، بیت اللہ دی عزت کریں دن، بیت اللہ دا احترام کریں دن، کہیں غیر اللہ دا نہیں کریں دن، اچھی آواز نہ، کہیں غیر اللہ دا نہیں کریں دے۔ آکھن لگے بیت اللہ دی وجہ تو انہاں تیرا استقبال نہیں کیتا۔ اے بادشاہ ذہن دے اندر اے غلط سوال اٹھے آئے، آج دی وجہ تو اج تیری تذلیل تھئیے، کیوں نہ اون گھر دی اٹ نال اٹ وجاواں، اون گھر کو گراواں۔ ایمان والو جدا اللہ دے گھر کو بیت اللہ کو گراون دا ارادہ کیتا ہے، حالی ارادہ کیتا ہے، اعلان نہیں کیتا۔ سر دے اندر درد اٹھے آئے، ایمان والو سر دا درد وجدا گئے، حکیم موجود علاج کریں دے پین، دوائیاں لیں دے پین، آرام نہیں آیا۔ ڈاکٹر موجود علاج تھیندا پین، آرام نہیں آیا۔ ایک رات ستا پین، لوگ سر دبیں دے پین، خیمے دے اندر جناب من ایک سر دباون والا موجود ہے۔ جو اس لشکر دے اندر جو علماء کرام، علماء دا سربراہ رات دی تاریکی دے اندر کلے تبا دے خیمے وچ آئے، آکے آکھن لگا تبا ایک گال پچھدان دساؤ۔ آکھن لگا پچھو، علامہ صاحب فرماون لگے تیرا مرض اے بیماری نہیں، اے تیری تکلیف کوئی مرض نہیں، اے کوئی بیماری نہیں، بیماری ہوئے علاج آلہ تو آلہ، دوائیاں آلہ تو آلہ، آرام آگیا ہوئے آکھن لگا اے کوئی بیماری نہیں، اے کوئی مرض نہیں، میں کو تا لگدا ہے اللہ دی ناراضگی ہے، تائیں کی نہیں رب دے گھر دی بے حرمتی دے بارے پروگرام تا نہیں بنایا۔ جوانوں توجہ کرائے، بھائی جان ذرا غور کرائے، ملک صاحبان بیٹھو توجہ کرائے، خان صاحبان بیٹھو توجہ کرائے۔ علامہ صاحب فرماون لگے تباؤ ایڈا ساکلی رب دے گھر دے بارے تے غلط پروگرام تا نہیں بنایا۔ تبا کھل لگا ہاں ارادہ تا میں ایویں کی جائے، ارادہ تا کی جائے پر حالی عمل نہیں کی جا۔ علامہ صاحب فرماون لگے تبا ولیویں کر جیویں تے رب دے گھر نو گراون دا ارادہ کیتا ہے، ایویں سچے دل نال توبہ دا ارادہ تا کر۔ توجہ کرائے جوانوں، سچے دل نال توبہ دا ارادہ تا کر، توبہ دا ارادہ تو چا کر۔ رب وڈا کریم ہے، وڈا رحیم ہے، او قادر مطلق ذات ہے، جڑا بندہ سچے دل نال توبہ چا کرے میرا رب ان دی توبہ قبول ہی کریں دائیں، تیرا توبہ کرن والے کو اپنا محبوب ہی بنے دا۔
ہن آؤ ایمان والو توجہ کرائے انشاءاللہ اے بیان سنو ترے ایمان تازے تھی سن ترے دل ٹھنڈے تھی سن انشاءاللہ ترے آیا اے جناب من سوایا تھی سے ہن ذرا توجہ میرے ول کرائے علامہ صاحب جناب فرمایا توبہ کر جدا ای توبہ دا ارادہ کی دائے سردہ درد ویند رہے ڈوکو ویندے رہے بیماریاں ویندیاں رہے تکلیفاں ویندیاں رہے تپانو بڑا سکون ہویا آرام آیا رات سکھ دی نیندر ستا ہے صبح تھئیے آکھن لگا علماء میں کو مشورہ دیو میں رب دے گھر دیو تے گلے چڑھاواں او جوانوں تاریخ اٹھاتے دیکھو پڑھتے دیکھو کتاباں دے اندر ایمان والو علماء تو سن دے ران دیو علماء تو پوچھ کے دیکھو ایمان والوں کعبے دے ہوتے سب تو پہلے غلیف چڑھاون والا بیا کوئی بندہ نہیں سب تو پہلے کعبہ شریف دے ہوتے غلیف چڑھاون والا ایو یمن دا بادشاہ تبا حمیری ہاں سب تو پہلے اچھی آواز ایمان والوں سب تو پہلے غلیف چڑھاون والا جوان علماء فرمائے بالکل چڑھاؤ ای جناب من ہوں علی اصل ریشم منگوائے ریشم دا دھاگا بنوائے سنو ریشم دا دھاگا بنوائے والکپڑا بنوائے ایمان والوں ہوں ویلے کعبے دیوتے غلاف چڑھائے آلہ ریشم توجہ کرسو خانے کعبے دے غلاف چڑھائے وال پچھن لگا علماء دوں کعبے کو آباد کرن والا بھی کوئی آؤ سے علماء نے نظائے ہاں تبا اوہ تا بڑے بڑے نبی انہوں آباد کرنا ہے ان کو بڑے بڑے لوگاں آباد کرنا ہے پر ایک ذات ایسی آون والی ہے اون ذات نے ان کو ایسا آباد کرنا ہے قیامت تک این آباد تے شاد راونا ہے اکھے او ذات کون ہے توجہ کرائے او ذات کون ہے علماء نے فرمایا او ذات نا اسمانہ تے احمد دنیا تے اندلا محمد وڑائے سنو اسمانہ تے احمد وڑائے دنیا تے محمد وڑائے او آدھے قابل آباد کرنا ہے ایمان والو نبی پاک علیہ السلام دے پیارے غلاموں جنہ تو دے میرے کملی والے نبی دا نام نامی آئے اس میں گرامی آئے تبا ہماری دے دل دے اندر تو دے میرے پاک نبی دے ناؤ ایویں محبت گھر کر گئی ہیں سنو محبت گھر کر گئی ہیں کملی والے دے ناؤ دے نال اے جدا پیار تھا ہے اور ذرا سنائے اے جدا پیار تھا ہے ایمان والوں تبا ہماری والکملی والے آقا علیہ السلام دے بارے تحقیق کرن پائے محمد کتھاؤں سی کڈانوں سی کیویں آؤں سی کیڑا ویلائیں آؤں سنو کیڑے ویلے آؤں سی والمحمد عربی دا اصل مکان کے تھوڑائے تیرا کے تھوڑائے مزا اور روزہ کے تھوڑائے علماء رسایا او آوڑا دا مکہ وچے والمکہ تو ہجرت فرماؤ مدینے آوڑائے مدینے راوڑائے تبا ہماری لشکر شدہ کیتاؤ مدینے آگئے ایمان والو پڑھتے دیکھو مدینہ دے اندر تو دے میرے نبی داؤ ذکر کریں دارائے نبی دے نا دے لنگر چلیں دارائے راس میں آتا یا محمد دا ورد کریا نی اٹھیا محمد دا ورد کریا بھائی جان میرا دل آدھائے میرا وجدان آدھائے جنا محمد محمد کریں داؤں سی حاطف تو آوازیوں سی تبا جے کر چاہے تو آہا دنوں ملنا ایمان والو او او زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد
تاجدار ختم نبوت زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، میرے کریم آقا دا ہر غلام زندہ باد، بولو تسیار میرے کریم آقا دا ہر غلام زندہ باد۔ میں پردہ پیم، توجہ فرماؤ میرے وال دیکھ سو، ایمان والو توجہ فرماؤ ذرا میرے وال غور کرے سو، میں آدھا پیام کہ حاطف تو آواز آمی آئیوں سی اے تپا جے کر چاہیں تو آہادن ملنا، ہاں جے کر چاہیں تو آہادن ملنا، احمد نام پکیندہ رو جتھکنے آوے نام محمد، ہاں جتھکنے آوے نام محمد، چمی اکھیاں لے دارو، اچھی آواز ذرا ایک باری چھکتے جا بولو، ایک گل سنو، گل سنو، حضور دے غلام بنو، ڈرپوک غلام نہیں، دلیر غلام۔ تک لاکھ روکن پہ میلاد واسطے انہاں کو اے مرچہ دا نہیں لگ دیا، انہاں کو مرچہ دوجہ ساویاں لگ دیں، تیز ہوں دیں نا، ہائی بریڈ بھی نا، اصل دیڑی دیسی مرچ ہوں دی توجہ ہے وہ لگ دی۔ اگر تسا محسوس نہ کرو تو میں اپنے رنگ تو کو تھوڑا جیاں تھوڑا ذوق بنا چیک کرنا چاہنا، تھوڑا ذوق تھوڑا چیک کرنا چاہنا، جڑا تو کو میلاد تو روکے کو ببانگے دا اللہ کسا میلاد مناونا ہے، اسا میلاد مناونا ہے، اسا میلاد مناونا، جڑا میلادی بیٹھے حد جاتے بولیں اسا میلاد مناونا ہے، اسا میلاد مناونا ہے، بھاویں سردی بازی لگ جاوے، او بھاویں سردی بازی لگ جاوے، او بھاویں سردی بازی لگ جاوے، بلکہ میاں دا اسا میلاد مناونا ہے، او بھاویں سر دھردی بازی لگ جاوے، او بھاویں سر دردی بازی لگ جاوے، ایہو مسئلہ انہاں کو ڈسامنا ہے، ایہو مسئلہ انہاں بھائیانو سمجھاونا ہے، ایہو مسئلہ انہاں سمجھاونا ہے، او بھاویں سردی بازی لگ جاوے، اسا میلاد مناونا ہے، اسا میں ہاتھ بول، اسا میلاد مناونا ہے، او بھاویں سردی بازی۔ نبی دے غلام بنو، نبی دے نوکر بنو۔ اچھا سنو، طبہ حمیری مدینے چی ایمان والو دین گزرے تیا محمد محمد کریں دا، رات گزرے تیا محمد محمد کریں دا صلی اللہ علیہ وسلم، ایویں قبلہ چند راتی گزریں، ایک راتی اپنی فوج دے سالار نو سدیا، یعنی چیف آف آرمی کو سڑتے، آکھ لگا اعلان کرو کل صبح یمن ونجنا ہے، سنو کل صبح یمن ونجنا ہے، لشکر تیار کرو،
جنا لشکر دی تیاری دا پروگرام بنیا جوانوں ذرا توجہ کرائیں پروگرام بنیا اعلان تھیا علماء دی جماعت دے سربراہ آپس وچ مشورہ کیتا اے سربراہ رات دی تاریکی دے اندر تبا دے خیمے میں جائیں آکے آکھن لگا تبا تیرے سادے تے بڑے سانل تائیں ساکو مرات بڑی دیتیں تائیں ساکو انعامات دیتیں وظائف سنو وظائف لیتیں تائیں ساری بڑی خدمت کی تھی تیرے نال یمن تو ٹرتے آئے پر ہون سادہ فیصلہ سن اساں واپس یمن نہیں ہوئے دے اسائی تھائیرانے آئے آکھن لگا کس نیت تیران دے ہوں علماء فرماون لگے اساں انتظار کرنے آئے اس کملی والے مصطفیٰ دی آمد دا اساں انتظار کرنے آئے کملی والے نبی دی آمد داؤ جدا کملی والا مصطفیٰ اوسے سنو کملی والا مصطفیٰ اوسے دیداری کرے سوں زیارت کرے سوں کملی والے تے ایمان گھنو سوں کلمہ پڑھ سوں اساں نہیں وے دے تبا ہوں میری بڑا خوش تھیاں آکھن لگا مینوں ایدے تے کوئی غم نہیں مینوں ایدے تے کوئی ملال نہیں میں کو توڑے تے بڑی خوشی ہے وال ایویں میں تو کو چھوڑتے نہیں وینداؤ او توڑے واسطے میں مکان دا انتظام کرے لاؤ بھائی جان سنو تبا ہماری لے پڑھتے دیکھو تبا ہماری لے اس وقت 500 علماء جڑے نبی دی آمد دی انتظار دے اندر رک گئے انہاں واسطے 500 مکان بنوائے اے 500 مکان دے اندر ایک مکان اچھا بنوائے آلہ بنوائے ڈبل سٹوری بنوائے علماء دے سربراہوں باقی مکانہ دیاں چابیاں دے دیاں کھل لگاؤ اے سارے مکان توادل اے جڑا اچھا مکان ہے آلہ مقام ہے آلہ مکان ہے عرفہ مکان ہے افضل مکان ہے ڈبل سٹوری مکان ہے سنو ڈبل سٹوری مکان ہے اے مکان میں کملی والے نبی دے نوے بڑائی ویلا اے حضور دے نادا میں بڑائی ویلا منت لوائے کملی والا نبی آو بنے اے میری طرفوں کملی والے نو گفٹ دیوائے حضور دی خدمت دے اندر ایک عرضی لکھوں سے آنکھ لگا میری عرضی سونے نبی تک پوچھا دیوائے سنو سنو ایمان والو نبی پاک علیہ السلام دے پیارے غلاموں عرضی لکھی میرے آقا تک پوچھا دیوائے علامہ صاحب نو آنکھ لگاؤ اگر مصطفیٰ کریم پہلے آ گئے میں زندہ ہویا میں کو اطلاع دیوائے میں یمن چھوڑے جاؤ میں حکومت چھوڑے جاؤ میں تخت چھوڑے جاؤ میں بخت چھوڑے جاؤ میں سب کچھ چھوڑے جاؤ میں کملی والے مصطفیٰ دے دروازے دے اوساؤ نبی دے قدمے اوساؤ آکے نبی دی غلامی اختیار کرے جاؤ نبی دے قدمہ دے اندر راساؤ اور ریاست مدینہ داؤ رٹ لامن والے حکمرانوں سنو ریاست مدینہ دے دعوے کرن والے ہاں سن دیکھو تا اتنا اختیار نہیں جائیں مدینے والے نبی دی خاطر نیت رات قربان کیتے نبی دے دین دا جھنڈا بلند کی جائے جائیں مصطفیٰ دا نا چاہتا ہے تے انہاں کو جیلہ میں جو بند کی جائے تے انہاں کو قید کی جائے نظر بند کی جائے کملہ نہ بن یا دا ریاست مدینہ دا نا چامنا چھوڑ دے یا ول محمد عربی دے دین دے انہاں خادمہ کو آزاد کر اہن ریاست مدینہ دا احترام کرن والے تین تا جھلا تین تا نبی دا کلمہ پر میں کے کو بیٹھا کملہ تا میں جو میں کے کو بیٹھا دا
میں اپنے اون حکمران دا نام بیٹھا چینا جے کو خاتم النبیین پڑھنا نہیں آیا بیٹھے ہو وقت گئے ہو اللہ تو صحیح جے کو خاتم النبیین پڑھنا نہیں آیا جے کو رسول اللہ دا نام چامنا نہیں آیا ایمان والوں نبی پاک علیہ السلام دے پیارے غلام اے تبا عمری علامہ صاحب نو آدھا پہ اکھ لگا میں ویندا پیا میں کوئی اطلاع نہیں وائے جے میں مر ونجا میرے بال دیکھو جے میں پہلے مر گیوں میں بلک مہربانی کرائے کملی والے نبی تک اے میرا مکان جڑا بنائی وینا حضور دے ناوے اے کملی والے کو نیوائے اے میری عرضی لکھی ہوئی ہے اے بھی کملی والے نبی تک پوچھائیں سنو سنو ایمان والو تبا ہماری لگا گئے وقت گزرتا رہے علماء انتظار دے اندر مدینہ شریف رہ دے پین 1000 سال گزرے آئے 1000 سال تو بعد بل جدہ اے مہینہ ربیع الاول شریف دا آئے اے مبارک مہینہ آئے اے میلاد والا مہینہ آئے مصطفیٰ کریم علیہ السلام دی ولادت با سعادت والا مہینہ جدانا آئے ایمان والوں 12 دی رات ہیں سنو 12 دی رات ہیں حضرت عبداللہ پاک دے وہڑے دے اندر حضرت عبدالمطلب پاک دی حویلی دے اندر حضرت اماں آمنہ پاک دی جھولی دے اندر تو دے میرے پاک نبی دی نورانی اور نور والی آمد دی برات ہیں میرے کریم علیہ السلام دی ولادت با سعادت ہیں ایمان والوں توجہ کرائیں حضور آئیں بلکہ آنکھاں نبی آئیں ایک اللہ نبی نہیں بلکہ نبیاں دا سردار آئیں نبیاں دا امام آئیں نبیاں دا بولو بولو نبیاں دا امام آئیں تے میرا دل دا پائے میں جاکھاں آیا کل نبیاں دا پیر جڑے جاگ دے بیٹھے ہوئے جا بولو آیا کل نبیاں دا پیر تے پیر انوکھڑا ہے آیا کل نبیاں دا پیر آیا اچھا بولو آیا کل نبیاں دا پیر تے پیر انوکھڑا ہے آیا کل نبیاں دا پیر ایمان والوں میرے پاک نبی دا بچپن گزریاں سنو آمدن برسر مطلب جو عرض کرنا ہے توجہ فرماؤ نبی دا بچپن گزریا لڑکپن گزریا جوانی گزری 40 سال دی عمر پہنچی اللہ فرمائے محبوبہ ہون اعلان نبوت دا ویلائے اعلان کرو محبوب اعلان فرماؤ رب والو حکم ہویا ہے اے نہ سمجھو میرا نبی دا بچپن نبی ناناؤ نبی باپ دی پشت میں جاتا نبی ماں دے شکمیہ تر میں جاتا نبی میرا توڑا نبی دا بچپن گزرے آئے تا میرا نبی میرے نبی دا لڑکپن گزرے آئے تا میرا نبی سنو میرا نبی جوانی دے دی میرا نبی 40 سال تو پہلے بھی محمد نبی ہاؤ 40 سال تو بعد بھی مصطفیٰ اعلان نبوت تو بعد بھی میرا پاک نبی بلکہ اے او پاک نبی ہے علامہ خدا بخش اظہر صاحب رحمت اللہ تعالی علیہ آپ فرمے دے ہاں بھی محمد ہے بھی محمد تے قیامت تک راسی بھی محمد ایک باری ہاتھ چاہتے بول نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری
گل دی سمجھ آئیے قیامت تک راسی بھی اچھا اچھا بولو قیامت تک راسی بھی محمد سنو ایمان والو نبی کریم علیہ السلام دے پیارے غلاموں کریمہ علیہ السلام اعلان نبوت فرمائے اور حضور جبل قبیس سے آئے میرے کریمہ علیہ السلام فرمائے اور قریشی بھی سامنے ہاشمی بھی سامنے میرے کریم آقا دے خاندان والے سامنے اپنے بھی وچن غیر بھی وچ میرے آقا فرمائے لوگوں میں کو اللہ دا آخری نبی منو میں خاتم النبیین نبی میں خاتم الرسول میرے بعد کئی رسول نہیں آونا میرے بعد کئی نبی نہیں آونا سنو میرے بعد کئی نبی نہیں آونا میں اللہ دا آخری نبی فرمایا ہوں کو خالق منو میں کو مخلوق منو ہوں کو طالب منو میں کو مطلوب منو ہوں کو مالک منو میں کو مملوک منو ہوں کو رازق منو میں کو مرزوق منو فرمایا ہوں کو طالب منو میں کو مطلوب منو ہوں کو بناون والا منو میں کو بنن والا منو ہوں کو دیون والا منو میں کو گھنن والا منو ہوں کو عطا کرن والا منو میں کو تقسیم کرن والا منو میرے ول دیکھو فرمایا ہوں کو پتھر پہاڑ بناون والا منو میں کو پتھراں کو کلمہ پڑھاون والا منو فرمایا ہوں کو درخت بناون والا منو میں کو درختانوں جھکاون والا منو فرمایا ہوں کو سج لہاون والا منو میں کو لتھے کو ولاون والا منو ہوں کو چن بناون والا منو میں کو اشارہ کر کے چنوں توڑن والا منو بل ٹوٹے نو جوڑن والا منو میرے کریم آقا فرمائے فرمایا ہوں کو رب العالمین منو میں کو رحمت للعالمین منو ایمان والو منن والے من گئے منکرہ انکار کیتا انہاں دلیلہ منگیاں سنو سنو بھائی جان انہیں وقت گزرتا رہے میرے کریم آقا علیہ السلام تبلیغ دا سلسلہ جاری رکھے آئے نبی دین دا پیغام پوچھیں دے رہے اللہ دا فرمان سنویں دے رہے قرآن دی آیتاں پڑھ پڑھتے میرا پاک رسول سنویں داری آئے ایمان والوں کافر بیمان مسلمانہ دے زیادتیاں کریں دے رہے ظلم کریں دے رہے میرا رب ڈھیدہ رہے جنہ 13 سال ظلم و ستم دے اللہ صحابہ کرام زندگی بسر کی دی ہے نبی دینا دے سب کچھ قربان کیتا ہے پروردگار نے فرمایا محبوبہ تو مکہ چھوڑ ہجرت فرماؤ مدینے پاک لگاؤ ایمان والوں تو دے میرے کریم آقا علیہ السلام مکہ چھوڑے آئے میں اتنا بے من اشارہ تناظر کرنا چاہنا حضور مکہ چھوڑے آئے جنہ مدینے روانہ تھے ان بھائی جان ذرا توجہ کرائے ذرا دل دے کنہ دے نال سنائے اس گلوں دل دی تختی تے نقش کرائے حضور مدینے وال روانہ آئے مدینے والے علوں پتہ لگے آئے اج او نبی آندہ پہ جنی خاطر سادے اباؤ اجداد سادے وڈیرے انتظار کریں دے رہے گئے جنہ یمن چھوڑے آؤ مدینے دیرہ لائے آؤ اج او کریم نبی آندہ پائے پورے مدینے والیاں پروگرام بنائے نبی دا استقبال کرنا ہے جوانو سنو نبی دا استقبال کرنا ہے اعلی استقبال کرنا ہے اعلی تو اعلی استقبال کرنا ہے انہاں پروگرام کیا بنائے بیبیاں مائیاں اے صبح صبح روٹی پکاتے ساریاں کو کھواتے دروازے بند کر دیں بچے بھی نال ضعیف بابے بھی نال بیبیاں بھی نال شاعر تو باہر نکل دے بستی تو باہر نکل دے اس مقام تے آتے بے ونجل جتوں میرے کریم آقا علیہ السلام نے مدینے دے اندر داخل ہونا ہے او پہاڑی تینی چوٹی سامنے نظر دیئے
پتہ لگ سی حضور پہاڑی تو آسن پتہ لگویں سی آپ میدانی علاقے جو آسن پتہ لگویں سی ایمان والو انتظار کریں دے رہے ہیں صبح تو شام تئی اج تساں دا ہو رہے ہو تو کچھ زیادہ تو زیادہ 2 گھنٹے تھے حسن چلو 3 گھنٹے تھے حسن مدینے والیاں دی محبت دیکھو نبی دی خاطر ساری جمہار بالی نال بڑھلے نال عورتاں بھی نال انتظار کریں دے رہے نبی نظر نہیں آیا ول شام کو گھر لگے گئے روٹی ٹکی دا انتظام روٹی کھا دے سم پائیں صبح تھئیے ول ناشتہ کرتے ول ہو مقام تے آتے بائیں گئے انتظار تھی نہ پائے حضور ہونے آن دے حضور ہونے آن دے حضور ہونے آن دے ہونے آن دے کئی بھی انتظار کریں دے رہے دعائیں ہاتھ چاہتے سینے دا دور لاتے بول کئی دی بہارا انتظار ہائے کہندہ انتظار اے بولو تو صحیح کہندہ انتظار کریں دے رہے ہیں آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دا انتظار کریں حضور دی آمد دا انتظار کریں دے رہے ہیں ہائے ایک جمہارو مقدر والی آئیے نصیبہ والی آئیے حضور صلی اللہ علیہ وسلم دی سواری نظر آئی حضور دی سواری نظر آئیے جدا میرے آقا دی سواری نظر آئیے اے سارے مدینے والے میرے والے کو سارے مدینے والے جناب من ایویں جناب من دوڑے مدینے والے پاسے عورتاں بچے بڑھڑے جوان تیویں سامنے دیکھتے کیا پہ آدن اے بلکہ قبیلہ بنی نجار دیاں بچیاں دے بارے آندائے انہاں بچیاں ہاتھاں دے اندر چھوٹیاں چھوٹیاں دفعاں چاہیاں اے بچیاں دف وجیاں دے اعلان کھڑیاں کریں دیاں آدیاں کھڑیاں طلع البدر علینا توجہ فرماؤ میرے من لکھو اے بچیاں دف بجاتے طلع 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 البدر علينا من سنية الوداع أذكر وجب الشكر علينا ما دعا لله داعي حضور کو او دیکھو بدلی وچوں حضور ایویں نظر پہ آندن جویں بدلی وچوں چوڑویں دا چاندر نظر آندا اچھی آواز نال چوڑویں دا چاندر نظر آندا ہے وجبت شکر علینا اٹھو آؤ اللہ دا شکر ادا کرو جو سکو رب ملاون والا اور نبی آگئے رب نال ملاون والا مصطفیٰ آ گئے ایمان والو اگر تکو عربی سمجھنا ہی ہوئے ایدہ مانا میں سرائکی جی کیتا میں کیتا ہے ایدہ مانا سرائکی جی میں کیتا ہوں اے جناب من سارے جلوس کٹتے دیا دے ودیان او دیکھو اللہ نہ بھولاوے مولانا بھولاوے لجپال ساڈا آندا پہ اللہ نہ بھولاوے لجپال ساڈا میں آدھا تو سمجھ نال مل کے بڑھو جا اللہ نہ بھولاوے لجپال ساڈا آندا پہ مولا نہ بھولاوے لجپال ساڈا آندا پہ رم جم رحمت لاوے ہر کوئی پیار دے سیر گاندا پہ اللہ نہ بھولاوے لجپال ساڈا آندا پہ
تھا میرے والے کو حضور صلی اللہ علیہ وسلم انہ دی محبت ڈٹھی صحابہ دی مدینے والیاں دی محبت تا عالم آ ایک بندے سواری دی مہار پکڑی ہے بیا دوڑتے ہیں اون پکڑ کے دیئے وہ پہلا دے یار پہلے تا میں پکڑی ہے تو کیوں پکڑیں دے میرے وال دیکھو تو کیوں پکڑیں دے اے اکھن لگا یار میں سنے آئے حضور صلی اللہ علیہ وسلم جندے گھر قدم رنجا چا فرماویں اگر کوئی غریب ہے تا غربت مکویں دیئے ہائے اگر کوئی دکھائے تا دکھ مکویں دن میں غریبا میں ادا نبی پہلے میرے ویڑے میں چاوے سنو جوانو سنو پہلے میرے ویڑے میں چاوے غریب آدے پہلے میرے ویڑے میں چاوے دکھا دے پہلے میرے ویڑے میں چاوے نبی پاک جو رٹھائے فرمائے صحابہ مہاراں چھوڑو انڈا مہاراں چھوڑو عرض کی دی آقائے جانور ان کو کیا علم تساں کدے ونجنا ہے میرے کریم نبی فرمائے صحابہ تساں دے ہوئی کو پتہ نہیں لیکن میں نبی آدائے جان دیئے جو آج میں نبی کہندے گھر مہمان تھی اڑائے آج میں نبی کہندے گھر ونجنائے ایمان والوں سواری چل دیاں حضرت ابو ایوب انصاری دے دروازے تے آکے بہ گئی ہیں دسائی جلہ حضرت ابو ایوب کون ہے اے ہوں عالم دین دی اولاد وچوں ہے جے کو تپا ہمری اوہ چمن دے بادشاہ مکان دیاں چابیاں بھی دیتیاں اور حضور دے نا دی عرضی بھی دیتیاں او پرچی تے رکا بھی دیتا حضرت ابو ایوب انصاری ہوں مکان جراندہ پہ آئے جڑا مکان تو دے مرے کملی والے آقا دے نا تے جناب من حضرت تپا ہماری بنواتے گیا اور سنو ایمان والو میرا وجدان آدھے حضرت ابو ایوب انصاری اپنے طور دے سوچا سی کہ حضور وڈے لجپالن اگر کئی منت کی تھی حضور غریب پروارن تے کئی غریب آکھا جا جو پہلے میرے ویڑے آؤں حضور نہیں لگے میں سن تے ابو ایوب انصاری سرپرائز دیمن واسطے تیار آؤ حضور کو سرپرائز دیمن آؤ آقا دی خدمت دے اندر مکان دے بارے دا سامنا بل اون عرضی دے بارے دا سامنا بل اون مکان والے دے بارے دا سامنا اچھتا بولو ایڈا سامنا میرا وجدان آدھے حضرت ابو ایوب انصاری اپنے گھروں نکلتے بہر مدینے تو بہر علیحدہ بیٹھے ایک میرا اپنا ذوق ہے یہ جوان روندہ بیٹھا ہوں سی تے رو رو تے آدھا بیٹھا ہوں سی کلی کلی جان تے کلی کلی جان جان کلی کلی جان تے دکھ لکھتے کروڑ ہوئے مکیوں آن والے آدھا بیٹھو سی کلی کلی جان تے کلی کلی جان تے دکھ لکھتے کروڑ ہوئے مدینے آن والے مدینے آن والے موہرا ان موڑ وے اور حضور بھی سواری حضرت ابو ایوب انصاری دے دروازے تے آتے ہوں گوڑے ٹیکے صحابہ نعرے لیں ابو ایوب کو سدے دے بدن ابو ایوب کہتے حضور
سواری تو تلے تشریف گنن حضور فرمایا اینا ابو ایوب کے تھے صحابہ عرض کیتی آقا ابو ایوب لگ دے شہر تو بہرے حضور فرمایا ان کو اطلاع دیو اور سنو نبی فرمایا ان کو اطلاع دیو ان کو دساؤ آج اصل مالک اس مکان دے آ گئے آج اس مکان دے اصل مالک آ گئے حضور فرمایا دساؤ اور حضور صلی اللہ علیہ وسلم دی عادت کریمہ آپ بغیر اجازت کہیں دے گھر نہ ویندے ہیں جب تک گھر دا مالک اجازت نہ دے وے ویسے حضور تا آپ مالک ہیں اپنے ہر غلام دے مالک ہیں ہر مکان دے مالک ہیں لیکن شریعت تے محمدی دے قانون دے تحت حضور کہیں دے گھر نہ ویندے ہیں جب تک مالک اجازت نہ دے وے لیکن اج حضور ڈائریکٹلی مکان دے اندر داخل تھے کیوں کیونکہ اصل مالک جو حضور آپ اس مکان دے حضرت ابو ایوب انصاری آئے حضرت ابو ایوب انصاری آدھے میں جڑے ویلے پہنچا نا دروازے وچ میں حضور کو ریٹھے میں کہ اہلاً و سہلاً مرحبا سیدی یا رسول اللہ مرحبا آقا مرحبا مرحبا یا رسول اللہ مرحبا حضور میں کو دیکھتے فرمائے ابو ایوب آئینا ابو یعلا آئینا ابو یعلا ابو یعلا کے تھے ابو ایوب انصاری آدھے میرے پیریں تلوں زمین نکل گئی ہے اے ابو یعلا ابو ایوب انصاری دا او غلام یا صرف ابو ایوب انصاری کو پتہ ہا یا ان غلام کو پتہ ہا ان دی ڈیوٹی اے ہے او جڑا خط او رکا او جڑی عرضی حضرت طبہ حمیری دی ہے اس تے اتے ابو ایوب انصاری نے ابو یعلا نو مقرر کیتا کہ پرتی سنبھال کے رکھیں اور حفاظت کریں جنہاں حضور تشریف گھنا اوسن میں تے کو اشارہ کرے ساں تو وہ پرچی چاہمیں حضور دی پاک بارگاہ سرپرائز پیش کرے سوں نبی پاک کو وہ عرضی پیش کرے سوں اور حضور کو مکان دی خوشخبری دے سوں کہ مکان تا توڑا ہے اور یہ مکان طبہ حمیری توڑے نامے دا بنا گئے حضرت ابو ایوب انصاری آدھے جڑے والے حضور فرمائے نا آئین ابو یعلا کے تھے آدھے میرے پیرے تلو زمین نکل گئی ہے میں کہ لے ابو ایوب تو تا سوچی ودا میں سرپرائز دے سے تو تا سوچی ودا میں حضور کو دسے سے ہن جیڑا نبی تیرے غلام کو جان دے یقیناً اون عرضی کو ہی جان دے یقیناً او نبی اس عرضی نو بھی جان دے جیڑا نبی اس عرضی نو جان دے یقیناً عرضی لکھن والے کوئی جان دے بولو تو سیارو چی آواز نال او نبی اس عرضی لکھن والے کوئی جان دے جیڑا نبی اے جان دے یقیناً میرا کریم نبی اللہ دے علم دے نال دیتے ہوئے علم دے نال رب دے عطا کردہ علم دے نال میرا پاک نبی ہر شائع کو جان دے حضور کو ہر بات دا علم ہے آپا دن میں غلام کو سجا وہ عرضی چاہتی حضور فرمائے آئینا علی کے تھے علی پاک آئین نبی پاک فرمائے علی اے عرضی اے پرچی پڑھ کے سنا اے بڑا زبردست جملہ ایمان تازہ کر دے من والا نبی علی کو کیوں فرمائے پرچی پڑھتے سنوا 1000 سال پہلے دل کی تحریر آئی 1000 سال پہلے دل کی تحریر ہر سچی بات زمانہ بدل ویندے کلام تحریر گفتگو بدل ویندی ہے 1000 سال پہلے دل کی تحریر نبی علی کو فرمائے تو پڑھ کے سنا میرا نبی اپنے غلامہ کو نہ سامنا چاندے ہن حضور اپنے
غلامہ کو سمجھاونا چاہتے ہیں علی کوئی عام نہیں. اے بولو تو صحیح، علی دے نوکرو بولو تو صحیح. حضور سمجھاونا چاہتے ہیں علی کوئی عام نہیں. علی اوئے اس تحریر نو یا نبی پڑھ سکتا ہے یا علی پڑھ سکتا ہے. ہاں اس تحریر نو یا نبی پڑھ سکتا ہے یا علی پڑھ سکتا ہے. دوستان محترم، میرے کریم آقا علیہ السلام دے سامنے حضرت طبہ حمیری دی عرضی پڑھی گئی. حضور دی اکھاں پرنم تھیاں. نبی پاک علیہ السلام نے اس عرضی نو حضور نے پوسا دیتا. میرے آقا فرمائے صحابہ یاد رکھا ہے اے ساڈا او عاشق ہے حالی اساں اس دنیا تے ظاہری طور تے آئے کوئی نہ سے. اے ساڈا نام سنتے اے ساڈے نام نال پیار کیتے، اے ساڈے نام نال پیار کیتے. اے میں تواڈے کولوں پوچھتا سنیو نبی دے غلامو جائیں حضور دے نام نال پیار کیتے. نبی فرمائے صحابہ اس سارے نام نال پیار کیتے. میرے آقا فرمائے قیامت دی دیوار جت میں مصطفیٰ اپنی امت دی شفاعت کرے سا. میرے آقا فرمائے او تو میں طبہ حمیری دی شفاعت بھی کرے سا جت میں اپنی امت رو نال لے کے جنت جو ویسا. میرے آقا فرمائے او تو میں حضرت طبہ حمیری کو بھی نال گھنتے جنت جو ویسا. او جڑا نبی دی ولادت تو پہلے سنو، جڑا نبی دی ولادت تو پہلے نبی دے نام نال پیار کرے، میرا نبی قیامت دی مہار اودی شفاعت دا ذمہ چاہے نال جنت دی گھن ونجن دا وعدہ ہی کرے. تے جڑا خود محمد نال پیار کرے، جڑا خود محمد نال پیار کرے، خود مصطفیٰ نال پیار کرے، مصطفیٰ دی ذات نال پیار کرے. ہائے میرے کریم آقا علیہ السلام اس نال کتنا محبت اور کتنا پیار فرمے سن. اللہ پاک آج دی پاکیزہ محفل کو اپنی پاک بارگاہ شرف قبولیت عطا فرماوے. جنہ دوستان جنہ صاحبان نے آج دی محفل دے انعقاد فرمائے، اللہ رزق چ، مال چ، جان چ، ایمان چ، عمر چ، صحت چ بے بہا برکتاں عطا فرماوے.